سن حدیث، احادیث سنا کے میں دعا منگاں، اللہ تینوں مینوں سب نوں اللہ ہدایت نصیب فرمائے، آمین ثم آمین۔ چا قادیان دی مسجد نبوی تشریف فرما نیں۔ کتھے؟ بولو کتھے؟ مسجد نبوی دے اندر تشریف فرما نیں۔ صحابہ دا انج کر کے مجلس لگی ہوئی اے، صحابہ بیٹھے نیں میرے مصطفیٰ دے سامنے، آپ انہاں نوں دین دیاں باتاں سکھا رہے نیں۔ میرے مصطفیٰ نے پچھیا، او میرے ساتھیو، آپ نے اچانک اتاں نظراں اٹھائیاں نا، تے ویکھیا سامنے اک صحابی آ رہیا۔ آپ فرماندے نیں، جو بندہ آ رہیا نا، اینوں جنت دی خوشخبری سنا۔ اینوں جنت دی، بولو، جنت دی خوشخبری سنا دے، بندہ جنتی۔ اللہ۔ صحابہ نے ویکھیا، حضرت سعد بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آ رہے سن، کھبے ہتھ جتی پھڑی، مسجد داخل ہو گئے۔ اگلا دن ہویا، میرے مصطفیٰ اوویں تشریف فرما نیں، صحابہ وی بیٹھے۔ آپ فرماندے نیں بھئی جو بندہ مسجد چ آ رہیا، اوہنوں جنت دی خوشخبری سنا، ایہہ بندہ جنتی اے۔ تیسرا دن ہویا، تیسرا دن وی اونج ای میرے مصطفیٰ مصلے تے تشریف فرما نیں، صحابہ سامنے نیں۔ ویکھیا اوہی بندہ کل والا، پرسوں والا آ رہیا اے۔ تے آپ فرماندے نیں، جیہڑا بندہ مسجد داخل ہو رہیا اے، بندہ جنتی اے۔ اللہ۔ تن دن میرے مصطفیٰ نے جنت دی بشارت سنائی اے۔ کیوں جی؟ زبان اقدس وچوں اک دفعہ ای بشارت مل جائے تے جنت پکی اے یا کچی اے؟ بولو، بولو۔ جنت پکی اے نا؟ ایہہ نبوت والی زبان وچوں، بولو، جھوٹ نکلدا نہیں۔ وما ینطق عن الہویٰ ان ھو الا وحی یوحیٰ۔ میرا نبی تے اودوں تک بولدا ای نہیں جدوں تک اللہ دی طرفوں وحی نہیں آ جاندی۔ میرے مصطفیٰ وحی دے ذریعے بولدے نیں، معلوم ہویا اللہ نے فرمایا ہونا اے، مصطفیٰ، آہ بندہ جیہڑا آ رہیا جے نا، ایہہ جنتی اے۔ اگلے دن وی وحی آئی ہونی اے، ایہہ بندہ جنتی جے۔ اگلے دن وی وحی آئی اے، ایہہ بندہ جنتی اے۔ تے جنت دا کوئی شک ہو سکدا اے؟ گل پکی ہو گئی۔ میرے دوست، آ ذرا دساں، حضرت عبداللہ بن عمر، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ، جنہاں نوں میرے مصطفیٰ نے مفسر قرآن آکھیا، میرے مصطفیٰ نے جنہاں دے واسطے دعاواں کیتیاں، اللہ اینوں علم زیادہ عطا فرما۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بڑے اللہ اللہ پائے دے صحابی سن، پائے دے عالم دین سن۔ اللہ اکبر۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ وچ پیدا ہویا، ایہہ چاء پیدا ہویا، شوق پیدا ہویا۔ جناب، بس آخری بات۔ دل چ شوق پیدا ہویا کہ میں ویکھاں تے سہی کی عمل کردا، تاکہ میں وی کراں تے میری وی جنت، بولو بولو، پکی ہو جائے۔ پچھے ٹر پئے، گھر دے دروازے تے روک لیا۔ کہندے نیں، سعد، میری گل سنو۔ کہندے، دسو کی گل؟ کہن لگے، میں 3 کو دن تہاڈے گھر رہنا چاہنا۔ اصل دل چ ایہہ سی کہ سویرے تے سارا ویکھنے آں، شاید رات دے ہنیرے کوئی ایسا لک چھپ کے عمل کردے ہون جیہدی وجہ توں اللہ پاک نے انہاں نوں جناب مصطفیٰ دے ذریعے جنت دی بشارت دتی۔ اللہ اکبر۔ لیکن ایہہ سوچ کے تے آئے، کہن لگے، میں 3 کو دن تہاڈے گھر رہنا چاہنا، رکھ لو گے؟ کہندے، جی صدقے، آؤ۔ بہرحال تن راتاں جاگ جاگ کے دیکھیا، کوئی عمل نہ نظر آیا۔ بس ایہناں اٹھ کے گئے نیں، تہجد پڑھی، ایہناں وی تہجد پڑھی۔ مسجد نبی جا کے رات نوں جدوں جاگ آئی، سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر۔ اسیں ذرا کہہ دینے، ہائے میری اماں۔ ہاں جی، انج کہہ دینے۔ رات نوں پاسا پھردے، ہائے اماں، پیڑاں جاگدیاں۔ میرے دوستو، صحابہ ایہہ نہیں سی کہندے، سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، منہ چوں اللہ دی تعریف دے کلمے نکلدے سن۔ تے کہندے نیں، 3 دن ہوئے، کہندے، اچھا جی، فیر اجازت دیو، 3 دن پورے ہو گئے۔ کہن لگے، یار، کوئی کم مطلب؟ کہندے، کم مطلب تے بڑا سی، پر میں دسنا نہیں سی چاہندا۔ دل چ بندے تکبر آ جاندا اے، غرور آ جاندا اے، فخر آ جاندا اے، یا بندے جناب کوئی آکڑ آ جاندی۔ یار، گل ایہہ سی کہ 3 دن سوہنے مصطفیٰ نے تہانوں جنت دی بشارت سنائی اے، تسیں جنتی آکھیا اے۔ فرمایا، میرے دل چ شوق پیدا ہویا سی کہ تہاڈا کوئی عمل ویکھاں، تے عمل مینوں نظر کوئی نہیں آیا۔ اللہ دا واسطہ جے، جے کوئی لکایا جے تے مینوں دس دے، دس دے تاکہ میں وی کر لواں تے میں وی جنتی بن جاواں۔ کہن لگے، سعد، گل تے کوئی نہیں، ایہو ای گلاں نیں، تہاڈے سامنے کوئی گل لکائی نہیں۔ کہندے، چلو ٹھیک اے، فیر اللہ دی سپرد ساڈی قسمت۔ فیر نکلے باہر، اجے دروازہ باہر تے نکلے نہیں تے کہندے، عبداللہ واپس آؤ، اک گل مینوں یاد آ گئی، جیہدا مینوں پتہ یا میرے رب نوں پتہ۔ لے تسیں وی ہن دل دی انج کر کے دل تے ہتھ رکھ لو، توجہ نال سنیا جے۔ حضرت سعد کہندے نیں، عبداللہ، جس دن میں سوہنے مصطفیٰ دے ہتھ مبارک وچ اپنا ہتھ دتا اے، یعنی بیعت کیتی اے، بیعت کر کے میں سوہنے مصطفیٰ دا کلمہ پڑھ کے مسلمان ہویا، اوس دن توں لے کے اج تک میں اپنے دل نوں ہر مسلمان دے بارے پاک کر لیا، صاف کر لیا۔ میرے دل چ کوئی میل نہیں، کوئی کدورت نہیں، کوئی دشمنی نہیں۔ سارے میرے واسطے اعلیٰ نیں، میں ہی ادنیٰ، سارے پاک نیں، میں ہی گنہگار ہاں، سارے چنگے نیں، میں ہی ماڑا۔ میرے دوستو، حضرت عبداللہ کہندے نیں، سعد، ایہو تے گل سی جیہڑی اصلی سی۔ اللہ اکبر۔ آؤ اللہ کولوں دعا کریے، اللہ مینوں تہانوں اپنے دل نوں پاک صاف رکھن دی توفیق عطا فرمائے۔ اللہ سوہنا سانوں وی صحابہ ورگی پاک صاف زندگی گزارن والا بنائے، ساڈے دلاں نوں پاک کر دے، گناہاں دے میل توں اللہ پاک سانوں بچن دی، پاک رکھن دی اللہ ساڈے دلاں نوں توفیق عطا فرمائے۔ آمین۔ وآخر دعوانا۔